اسی جتنے بیٹھے ہاں ساڈا دنیا تے آنے دا حقیقی سبب میرا رب ہے، لیکن ساڈا ظاہری سبب دنیا تے آنے دے ساڈے ماں باپ نے۔ حقیقی سبب رب ہے تے ظاہری سبب ماں باپ ہے۔ تے اللہ فرماندا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، جڑا حقیقی سبب ہے ان دے سامنے جھک کے انہوں سجدہ کرنا ہے۔ نہ سپارہ بدلیا نہ ایت بدلی ہے نہ سطر بدلی ہے۔ اللہ فرماندا ہے بِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، جڑے تیرے ظاہری سبب نے انہاں دے سامنے بھی دنیا تے جھک کے رہنا، سر نہیں چکنا، انہاں دے سامنے اوف بھی نہیں کرنی۔ مفسرین فرماندے نے اوف دا کی مطلب ہے، توجہ ہے، اوف دا کی مطلب ہے؟ اللہ فرماندہ ہے اوفم ولا تنہرہما، اوف بھی ماں باپ دے سامنے نہیں کرنی۔ اوف دا مطلب کیے تے مفسرین لکھ دینے اوف دا مطلب ہے باپ آکھے بیٹے نو بیٹا جی اے کام کریا جے، بیٹا منہ نہیں بولدا لیکن دل چن وٹ چڑھدا ہے بھائی کی من بیوبان ہی نہیں دیندہ پیا، دل چ برا سمجھدا ہے، دل چ غصہ آندا ہے۔ تے اللہ فرماندا ہے جڑا دل چ برا سمجھ رہے ہو غصہ آ رہا ہے انہوں کہندے نے اوف کرنا، ان کہندے نے اوف کرنا۔ ترا فرماندا ہے زبان نہ بولنا تے بڑی دور دی گل ہے، دلوں بھی باپ دے بارے غلط نہ سوچیا جائے، اس تو بھی میرا رب نے منع فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ حضور علیہ السلام آپ فرماندے نے سب تو وڈا دنیا دے وچ احسان مند بندہ کون ہے، احسان کرن والا کون ہے، محسن کون ہے؟ حضور علیہ السلام نے فرمایا باپ دی غیر موجودگی وچ جیڑا پتر باپ دے بیلیاں دا حیا کردا ہے وہ وڈا احسان کرن والا ہے۔ ان دے دو مطلب نے۔ پہلا مطلب باپ کسی دوسرے شہر کام دے کاروبار دے معاملے دے اندر گیا ہے، باپ دے جانے تو بعد باپ دا دوست یار بیلی سنگی جانن والا تواڈے کول تواڈے دروازے تے ڈیرے وچ بیٹھے کے دکان تے آ جاندا ہے، تانوں پتہ لگ جائے بھئی میرے باپ دا دوست ہے تے ان دی عزت انج کرنی ہے جویں تواڈا باپ ہوندا تے اس اپنی بیلی دی کرنی ہے۔ یعنی اس تواڈے باپ دے آن والے دوست نو کمی نہ محسوس ہوئے کہ جے میرا مڑ بیلی یار یا میرا بھائی بھرا ہوندا تے اس انج نہ آ کرنا جویں دا پتر کردا پے، اے انو کمی نہ محسوس ہوئے۔ باپ آکو ان دا ادب کرنا ہے، ان دا حیا کرنا ہے، ان دی عزت کرنی ہے۔ تو حضور فرماندے نے اے جڑا بندہ ہے نا اے دنیا دے اوتے احسان کرنے والا انسان ہے۔ اور دوسرا مطلب ہے جدو باپ دنیا تو چلا جائے، باپ دے جانے تو بعد باپ دے بیلیاں دا بندہ حیا کرے، انہاں بندہ باپ سمجھے، باپ دی تھان تے رکھے کہ میرے باپ دے دوست نے میں انہاں دا ادب کرنے، جویں باپ انہاں نال لین دین کردا سی، خوشی غمی تے آندا جاندا سی، تے اولاد بھی انجے ہی باپ دے جان تو بعد باپ دے یاراں دے نال تعلق رکھے۔ اس عمل دے اتے رب بھی راضی ہوندا ہے تے حضور خود حکم فرمایا کہ انج کرنا چاہیے۔ لہذا کدی بھی ماں باپ دے سامنے اچھا نہ بولیا کرو۔